اے میرے پاک پیغمبر سیان کروا میرے بندیاں نوں، جو کوئی پوچھے تیرے کولوں کیڑیاں صفتاں تیرے اللہ دیاں جڑیاں صفتاں وچ کوئی شریک کوئی نہیں، کل اعلان کر میرے پیغمبر، لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ، جتھے غیب بھویں زمین بھویں آسمان، جتھے پردے آ گئے پردے چ دیکھن والا کون، پردے چ سنن والا کون، پردے چ دیکھن والا کون، پردے چ دیون والا کون، پردے چ کھنن والا کون، لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ، غیب دل ما غاب عن الحس، جڑی شاہ ان حصہ کو غائب ہونے، کنا کو دماغ کو اکھی کو نک کو زبان کو ہتھا کو پیرا کو غابا، جڑی پردے چ آونے، جتھے پردے آونے، بھاویں زمین دا پردہ آوے، بھاویں پانی دا پردہ آوے، بھاویں کپڑے دا پردہ آوے، تے بھاویں مٹی دے دفن قبر دا پردہ آوے، بھاویں موت دا پردہ آوے، ہر پردے وچوں جانن والا کون ہے؟ الا اللہ، نہ کوئی جیندا پردے چ سنے، نہ کوئی مویا سنے تے جانے، پردیاں دیاں اوٹاں وچوں سنن تے جانن والا کون ہے؟ بولو، جڑا آکھے کوئی جیندا ہی پردے دے وچ سندا ہے، جدا او بھی کافر ہے، او بھکارا، او بھی کون ہے؟ تا اللہ دے پاک پیغمبر اجل اللہ ہے، او لوگوں میں اللہ دی قسم ما عالم ما وراء جداری، اللہ دی قسم کف دے پہلے پاسے دا پتہ مینوں کوئی نہیں لگدا، دیوار دے پرلے پاسے دا مینوں پتہ کوئی نہیں۔ اس ویلے آخیا اللہ دے پاک رسول نے، جڑے ویلے اللہ دے رسول پاک دی اوٹنی گم ہو گئی، اللہ دے رسول کریم فرمایا ونو میری اوٹنی کدائیں تلاش کرو، کر کر کے ہاں گئے، آخر لگے کوئی نہیں، کدائیں بھی نہیں پہ لبدی، جنگل دا موقع ہے، اللہ دے پاک پیغمبر چپ کر کے بیٹھے، بڑی تلاش کی تھی، بڑے ہاڑے ہیلے کیتے، بڑی بھج دوڑ کی تھی، مگر اس اوٹنی دا پتہ نہ لگا، انہیں بیٹھے آن اللہ پاک جڑے ویکھیا ہے جنہاں نوں نہیں پہ لبدی، میں چپ کر کے انہاں نوں دس دیواں کتھے کھلیے، اللہ دے پاک رسول سر پچایا ہے، اج پوجیا نہیں تو پسینہ پوجیا ہے، تے فرمایا ونو فلاں جا دوتے چکر دے نال دی مہار اڑی کھلی نے تے ون کے لائے، اس ویلے فرمایا واللہ ما ادری ما وراء جداری ما عالم ما وراء جداری، صحابہ پوچھے اگے کیوں نے دسیا، اکھے جی اگے پتہ ہوے آ تا دساں، کیوں جو پردے دے پچھو جانن تے سنن والا کون، کیویں سندا ہے کیویں جاندا ہے، اللہ کریم فرماندے پڑھ میرا پیغمبر ولا حبۃ فی ظلمات الارض ولا رطب ولا یابس الا فی کتاب مبین، لا حبۃ دانا کنک دا جوار باجرے دا
جڑا اپنی کلی تے گڈی کھلاوے متلی جٹ لا حبت فی ظلمات الارض، یہ جڑے ویلے چائی کھڑا ہے کوئی پوچھدا کی کرنا کہ یار رب دی چھٹیندا پیا وہ دانا جے کو ہر کوئی دے دا کھڑا ہے۔ اللہ فرماندا ہے وہ جڑے ویلے اپنی مٹھ بھر کے تے چھٹ ماری ایک یا دو انگل ہر دانا زمین دے اندر ون پیا ہے۔ اللہ فرماندا ہے جے تڑی اوتے تلی دے گڈی کھڑا میں ہر کوئی دیتا پیا جڑے ویلے ایو جائے پردہ ایک انگل دا پردہ ہے دو انگل دا پردہ ہے آ گیا زمین دے تلے ہن 14 طبق دے نبی اکٹھے کر ولی اکٹھے کر پیر فقیر اکٹھے کر فرشتے اکٹھے ہوون نوری اکٹھے ہوون ناری اکٹھے ہوون اول اکٹھے ہوون آخر اکٹھے ہوون جیندے اکٹھے ہوون چھوٹے اکٹھے ہوون وڈے اکٹھے ہوون ملکی تے فرشی تے اکٹھے ہوون روحی تے لفظی اکٹھے ہوون عربی تے عجمی اکٹھے ہوون فلکی تے سمتی اکٹھے ہوون عرشی تے فرشی اکٹھے ہوون لاہوری تے موہی اکٹھے ہوون اپنے بیگانے تے اکٹھے ہوون گورے تے کالے اکٹھے ہوون جی تے موندے اکٹھے ہوون پڑھے تے ان پڑھے اکٹھے ہوون بڈھے جوان اکٹھے ہوون سجے تے کھبے اکٹھے ہوون ساری کائنات اکٹھی کر لے کہے نو پتہ ہی نہیں جو کیڑا دانا کتھے لا حبۃ فی ظلمات الارض، ایک انگل دا پھیر آ گیا ہے دو اگلا دا پھیر آ گیا ہے اتو مٹی دا پردہ آ گیا ہے تو تا 7 گز مٹی تو تلے پوریا پیا ہے جڑے پیو دے بارت بک بک کھلا کرنا ہے۔ اللہ فرماندا لا حبۃ فی ظلمات الارض، ایک انگل دے پردہ بھی آ گیا ہے تاویں کہے نوری ناری نو پتہ کوئی نہیں کہے جیندے نو پتہ کوئی نہیں الا یعلمھا، جانن والا کون ہاں ظلمات، ظلمت مانا اندھیرا، ظلمت وچ سننا اندھیریاں وچ سننا مناظر له ولا مزید له ولا مدد جلد بدك نغب جغب طيب عيب حق بحق بقت فدك جغب لا اله الا الله وحده لا شريك له